آزاد کشمیر الیکشن دا دوجا مرحلہ، انتخابی میدان سج گیا، پولنگ دا عمل جاری۔ 21 سیٹاں اتے پولنگ اج سویرے 8 وجے توں شام 5 وجے تک ہووے گی۔ مظفرآباد ڈویژن دے نو تے مہاجرین دے 12 حلقیاں وچ ووٹ پائے جان گے۔ راولپنڈی، اسلام آباد وچ مہاجراں دیاں تن سیٹاں اتے وی پولنگ جاری۔ مسلم لیگ ن، پیپلز پارٹی تے آئی پی پی وچ کنڈے دے مقابلے دی توقع۔ 12 لکھ توں ودھ رجسٹرڈ ووٹر حق رائے دہی استعمال کرن گے۔ سیکرٹری الیکشن کمیشن آزاد کشمیر راجہ محمد شکیل دا آکھنا ہے، مظفرآباد ڈویژن وچ الیکشن دے دوجے مرحلے دے سارے انتظامات مکمل نیں۔ ایرانی وزیر خارجہ دے سعودی تے ترک وزرائے خارجہ نال رابطے۔ عباس عراقچی نے آکھیا ہے کہ امریکہ کسے وی ایڈونچر توں باز رہوے، کسے وی جارحیت دا فیصلہ کن جواب دین لئی تیار ہے۔ امریکہ دی کسے وی مہم جوئی اتے سخت ردعمل دتا جائے گا۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی وزیر خارجہ نے فیلڈ مارشل سید عاصم منیر نال وی ٹیلی فونک رابطہ کیتا۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا ہے، خلیجی ملک ایران اتے حملیاں لئی اپنی سرزمین استعمال نہ ہون دین۔ دفاع دا قانونی حق ہر صورت استعمال کراں گے۔ دوجے پاسے سعودی وزیر خارجہ فیصل بن فرحان دا وی ترک تے کویتی ہم منصباں نال ٹیلی فونک رابطہ۔ سعودی وزارت خارجہ دے مطابق فریقین دا خطے وچ کشیدگی نوں سفارتی طریقے نال حل کرن اتے زور، دو طرفہ تعلقات وچ اضافے اتے وی گل بات۔